اللہم صلی علی محمد یا بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیم وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارزقات ان متمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد وعجل فرج قائم آل محمد۔ الحمدللہ الذی جعلنا من الباقین علی العزائم حسین مظلوم علیہ السلام علی اکبر دے نواب بابے دی عزت تے بآواز بلند صلوات اج دی مجلس بس یہی ایک دعا کہ جو بے اولاد نے اور جو دعاواں میرے ذمہ لگیاں نام بنام سب واسطے دعا ہے کہ باب الحوائج دی عزت دا صدقہ سب نو میرا مولا وارث عطا فرمائے۔ بابا جی اس تے بہت زیادہ دعا ہے، میں ممبر تے جدن آنا تو میں بھی دعا نال نواز دیں تو خدا بندے مطال انہاں نے ہمیشہ قائم دائم رکھے اور ساڑھے درمیان عزاداریاں کر دے رہے اور تصور حسین صاحب نے میرا مولا صحت عطا فرمائے۔ 40 ہجری شہر حلب دے ایک وڈے سردار دے گھر جس دا نام ہے امراء القیس، اس نو خدا ایک دھی دیتی جدا نام اس رکھیا ام رباب۔ دھی اتنیاں عزتہ نال پالی کہ دھی ساری زندگی اس سجنہ دے متھے نہیں آؤ اور عرب دے جڑے مختلف قبیلے ہیں ہر قبیلہ کسی نہ کسی فن وچ ماہر آئی تے جڑا امراء القیس دا قبیلہ آئی یہ تیر اندازی وچ ماہر ہے، انہاں جیسا تیر کوئی نہیں چلا۔ جڑی دھی آئی وہ بڑی عزتاں نال پالی تے دھی جدن ہوئی 4 سال دی امراء القیس غلاماں نے آکھیا سونی سواری تیار کرو وچ میری دین بہو۔ شہر تو باہر آ گئے، صندوق کھولیا، دین بہایا تے امراء القیس آکھیا میرے پتر اے تیر ہے اے کمان ہے انج گوڈی لائی دیئے انج تیر کمان اچ پائی دے ایسا ہاتھ نو چھک دئی دیئے انج نشانہ بڑھائی دے تے دھی اپنی چادر نال پیو دے متھے تو پسینہ پونچھ کے آدھی ہے بابا پتران دس میں تے تیری دھیاں نا میں نے کیوں دس دے؟ فرمایا میرا پتر کدی کدی دھیاں میں تیر چلانے پہ نہیں بابا میں تیرے جے سردار دی دھیاں میں نے کی لوڑ انہاں چیزاں دے
آخر امراء القیس نے دین تیر اندازی سکھائی اور فرمایا کہ میرا پتر میں تیر کمان توڑے جہیز وچ بھی رکھنا ہے تے جڑا میں رکھنا ہے نا وہ تساں ساری زندگی جدا نہیں کرنا خود تو. اگلا جملہ سمجھے آئے امراء القیس آدھا ہے پیکے وسدے ہونی تامی پیکے اجڑ جاؤنی نا تامی میرا پتر تیر کمان نہیں جدا. 7 سال دے جدن علی اصغر دے اماں ہوئے تو بی بی تیر اندازی بہترین مہارت رکھ دے. کوئی رنگ نہیں، کوئی تیر نہیں، کوئی انداز نہیں، کوئی طریقہ نہیں جڑا بی بی پاک نو نہ آندا. عرب دے جڑے 6 مشہور تیر آن بزل، نبل، سہم، میزاب، معجلہ اور سلط شعبہ، یہ 6 دے 6 تیر بی بی پاک چلا لیں دے. اتنی بی بی پاک نو انہوں دے بابا مہارت دیتی. 54 ہجری 40 ہجری دنیا تے آئے، 54 ہجری آ گئی. علی اصغر دی اماں نے خواب دیکھا، شبیر دی زخمی پاسے علی ماں انہوں دے خواب آئے اور سر چومیا، 2 نکے نکے موتی دیتے. بھلا ہو جنہاں سمجھ آئے. دو چھوٹے جے موتی دیتے اور بی بی پاک سر چومیا اور سر چوم کے فرمایا ام رباب زہرا دی نو بڑھ سے بدن کمڑ لگ پہ. خواب اچ فرما رہے ہیں بی بی میں توڑے غلام دی دھیاں. جناب سیدہ فرمایا نا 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 میری دھی آج تو بعد تسی ساڑی امانت ہو. ایک خواب دھی نو آیا، دھی شرم و حیا اچ خاموش رہی. بڑیاں نازاں تے ادباں دی پلی ہو جائی نا، خاموش رہے. اگلی راتی رسول اللہ امراء القیس دی خواب چاہے. امراء القیس نو پیا دن پتراں لے ٹور کے آندے آندے تے میں ٹور آیا تیرے کو، تیرے گھر ساڑی کوئی امانت ہے، میں حسین دے واسطے تیری دھی دا انتخاب کی. امراء القیس اپنی زوجہ نال گل پہ کردہ آئی تے دھی بھی آ گئی تے امن دسیا اماں 2 موتی جڑے عالم خواب بی بن دیتے کہ وہ ہتھ چاہ وڈی سین دیتے اور حسین بادشاہ واسطے میں منتخب کیتا. شبیر سیرہ پا کے میری سین دے گھر پہنچے. جناب ام رباب دی ڈولی مدینے رسول دی دھی دے بوئے تے آ گئی اور عزادارو ڈولی دروازے تے رکھوائی. بی بی پاک باہر نکلے، چوکھٹ تے ہاتھ رکھے، پھر پیشانی رکھی، پھر سر اٹھایا اور این کر کے فرمایا بطول دا سڑے ہویا دروازہ میں اس گھر کو شہزادی بن کے نہیں آئی، میرا گواہ رہی، میں کنیز بن کے آئی ہوں. اس گھر دیاں شہزادیاں 2 ہیں، ایک آن دی ماں ہے، دوجی بطول دی نکی دی. عزادارو حسین بادشاہ دے گھر اس وڈے ویڑے دی سب تو چھوٹی نو. ہون جدن میرے مالکہ میری سین اس پاک ویڑے آ گئے تو حسین نماز شب وچ ایک دعا دا اضافہ کیتا. میرے مولا کھلو جاندے انتے بڑی دیر مسلح تے کھڑے راندے ہیں، رات تے بڑے حصے امام کھڑے راندے ہیں
اور اس بی بی دے آن تو بعد میرے مولا دیان میرا اللہ میں نانا منگیا تساں اکبر دیتا، میں بابا منگیا عباس دیتا، میں حسن منگیا قاسم دیتا، میں ماں منگی میں سغرا دیتی ہے، رشتے میرے پورے، میرے کول پتر بھی ہیں میرے کول دھیاں بھی ہیں، بس ہون میں نے ایک دھی ہور دے، دھی دا درد سمجھو گے، ایک دھی ہور دے اگوں حسین آدھے ہیں جیڑی میرے بغیر نہ رہ سکے میں دھی، واہ بھائی واہ، 9 محرم ہے جھوک پہ اجڑ دی آئی زہرا دے لال دی، پھر محرم سال بعد آنائی، پتہ نہیں تیرا آخری ہے یا میرا آخری ہے، قبرج حسرت نہ روے مرونے نہ سے، ازادارو خدا ایک دھی دیتی، مسجد چان امام تے غازی بھج دے گئے تے سردار دے کرنال بولا کے بڑی بہن بلائے، جناب عمر رباب دے حجرج قدم آیا تے اگوں بڑی سینڈ جڑے ہیں نا انہاں معصومہ سینڈ نچایا ہویا ہے، تے بی بی یہیں کر کے فرمائے حسین خدا دھی دیتی ہے انج کر کے میری سینڈ دا چہرہ پیو دے سامنے آیا، حسین دھی ڈٹھی ہے تو رویا ہے، ان ایک جملہ پہ آدھا جے تیرے دل جگہ بن گئی نا تے بڑی دیر دا گریا ہے، معصومہ واحد شہزادی ہے جس اک کھولی تے حسین دا چہرہ، ہاں بھائی تاری کرو ہائے، اکھ بند کی تھی تمہیں حسین دا چہرہ، ہون دھیاں لیو ممی دھی رکھ دا، ممی شام دی ملکہ تو منگ کے لئی ہوئیے، پھر اس بی بی دے دکھ تے اس بی بی دیاں گلنا نہیں پڑیاں جاندیاں جدن دی اپنی جھولی اچ دھی ہوئیے، میں تو لے کے سوال کرداں جس جس گھر دھی ہے، دھی پیو پہلی واری چاہے تے دھی دا سر چمدہ ہے، منہ چمدہ ہے، ہاتھ چمدہ ہے، چکوالا لیا حسین دھی دے کان کیوں چمدہ ہے، نال روندہ اتیادہ یو میری نازہ نال پلی ہوئی سکینہ، کدی نہ رومیں سوائے زہرا دے لال دے غم دے، اور شریفہ پھر میرے مولا جدن دیئے دھی ہوئی آئی، حسین دور دا سفر نہ کر دیا، حسین کوشش کر دیا میں نیڑے نیڑے رواں، تو پھر تین کئی واری دیاڑی اچنا کئی واری زہرا دلال ترکھیاں قدمہ نال گھران دیا تے علی اصغر دی اممہ دے حجرے جان دیا پینگے چرام کر دی ہوئی دھی نو چان دیا اتحان پھر ویڑے چاہ کے حسین ٹردہ راندہ آئی، پھر میرے مولا لوری دے دیا، پھر میرے مولا اس لوری وچ فرمان دیا سکینہ تم میری وہ بیٹی ہو جسے نماز شب میں نے اپنے دل کے سکون کے لیے مانگا، بسم اللہ سکینہ، بسم اللہ بابا، بسم اللہ، کدی نہ رو ہائے کرن والے، کدی نہ حد ہو گئی کہ پھر میرے مولا نے فرما دیتا جس ویڑے وچ اے دو ماما دھیاں نہ ہون مینوں ویڑا چنگا، ازادارو سن 60 ہجری 9 رجب مدینے دا شہر بی بی ام رباب دی جھولی جناب فضہ نے امام حسین نوان کے دسیا حسین جی اممہ جنت دا سردار مبارک ہوئے اللہ رباب دی جھولی اچ پتر دیتا ہی
سید بڑے ترکھیاں قدمہ نال آئے تے جناب عالیہ دے ہتھاں چ علی اصغر بی بی پاک فرمایا حسین ویکھو نا اکھاں بھی میرے بابے علی آ رہے نکے نکے ہاتھ بھی میرے بابے علی آ رہے چہرہ بھی میرے بابے علی جیسا ہے ہاں بھائی ہن دکھ دی کہانی شروع ہو رہی ہے پیو چایا پتر منہ چمیا تے غازی الویک کیا دے تیاری کر سپاہی پورے ہو گئے بھلا ہو سر تے ہاتھ رکھنا لے بھلا ہو سینے تے ہاتھ مارنا لے آج بے زبان دی ماں مہمان ہے آج مہمان ہے علی دی رلی ہوئی نو ہون مصائب علی اصغر دا شروع ہو رہے ہیں پہلا جملہ پہ آدھا مظلوم دے دکھ دا نظر اللہ نیاز حسین اے تیرے دل چتر گیا من شاید اگے پڑھن دی لوڑ ہی نہ پو علی اصغر واحد شہید جیڑا دنیا تے آیا تے گھر نہیں ملیا تے دنیا تو گیا تے قبر نہیں ملی سر نہ جھکاؤ مصائب سر جھکا کے سنن والی چیز نہیں ہے نہیں بھی رونا دا ماں اصغر دی ناراض نہیں ہوندی خالی بہ کے سوچدا رہے با 6 مہینے دے بچے نہ آخر ماریا کیوں آنے ہون میں گل کھول رہا ہاتھ کھولو میرا سونا ہاتھ کھول کے بہ تیرے نالا ہاتھ آزاد کر کے بہ ہون گل کھول رہا میں کی آکھیا دنیا تے آیا تے گھر نہیں ملیا 9 رجب دنیا تے آیا 28 رجب حسین مدینہ چھوڑے 9 رجب آیا تے 10 رجب ایک دن دا 28 رجب 18 دن دا 18 دن دا پتر ماں جھولی چلائے کہ ماں ملتے بہ گئی 4 شعبان مکے پہنچ گئے 8 ذی الحج مکہ چھوڑیا 17 ذی الحج منزل سوک تو راہ موڑیا 2 ہور گھوڑا روکیا 7ویں پانی بند ہویا 10ویں پیو نال کھس گیا اصغر او غریب ہے جدی ساری زندگی سفرہ چلا گیا ماں جھولی چلائے کہ کدے اس جنگل میں کدے اس جنگل میں کدے اس ٹپیتے کدے اس ٹپیتے آباد رہے کرو کرو علی اصغر نو ہائی کرو جتنی کر سکو اتنی ہائی کرو آزادہ لکھواری سر تے ہاتھ رکھنا لے آزادہ رو پورے ڈویژن دا مجمع میرا پہاڑ دنیا ماتم ساتو سکھیا ہے ساڑھے پہاڑ دسیا ہے مظلوم دا ماتم کیا ہے آج اصغر دی ماں دی غربت نہ کر سے آؤ مسلمان اسی کیوں رونے آ 10 رجب ایک دن دا 10 رجب ایک دن دا 10 شعبان ایک مہینے دا 10 شعبان 10 رمضان 10 شوال 10 ذیقعد 10 ذی الحج 10 محرم علی اصغر دا ماتم کون کرے گا رباب دی حسرت ہے کون کرے گا ماتم ازادارو اوے پتر جھولیے چلائے کہ نو علی دی روندی رہیا حسین میں رو پیا تو پڑھینا نہیں
حسین اس پتر واسطے افریقہ دے جنگلات چوں لکڑی منگوائی، جس خوشبودار لکڑی دا پینگا مدینے حسین بنوایا، تے شام غریباں رباب منہ تے پٹی، تے فضا پوچھیا پتر یاد آئی؟ آدھی ہے نہیں اماں، شمر میرے پتر دا پینگا ساڑ چھوڑ۔ یا صاحب الزمان علی اصغر دی اماں، اساں گناہگاراں دے آنسو قبول کریا ہے۔ شریفہ علی اصغر حسین دا اکبر تو بڑا امتحان ہے، علی اصغر حسین دا عباس تو بڑا امتحان ہے، علی اصغر حسین دا قاسم تو بڑا امتحان ہے۔ پوچھ سید کیوں ہے؟ قاسم دے ٹکڑے چائس ہوندے نس ڈٹھے، اکبر دی ورچی کڈی سے لگ دی نس ویکھی، عباس دے بازو چائس کٹین دے نس ڈٹھے، اصغر دا تیر حسین آندہ بھی ویکھیا، جدی اجڑ تائیں ہائے نہیں آئی، سنگیت دا بیس بند کرنا، جدی اجڑ تائیں ہائے نہیں آئی، آئے تھے رکھنا، جدی اجڑ تائیں ہائے نہیں آئی۔ ہون میں رک کے آکساں، کیونکہ نا محرم علی اصغر باقی میں ساری جگہ پڑھ، لاہور پڑھ بیٹھا، سنے ہو سی نازادارہ، کوٹ پیرو پڑھ بیٹھا، بسم اللہ۔ ایتا اصغر دا واضح دکھ ہے نا، ایتا اصغر دا واضح دکھ ہے۔ آؤ میں تو اصغر دا مر جان اللہ دکھ سناوا، ختم ہو جان اللہ، جتھوں کہ میں نزدارہ شہادت بھی نہیں پڑھن دیتی۔ ازادارہ اصغر پیو دے نال اتھے دکھ شریک ہے، جتھے غازی بھی نہیں، جتھے قاسم بھی نہیں۔ پوچھ کیڑی جگہ ہے؟ 13ویں ضرب چلی، شمر حسین دا سار پتھر تے رکھیا، کوفے والوں فوجاں ہو رہا گئیاں، انہاں کیا جنگ مک گئی، عمر سعد کیا مک گئی۔ اس کہ ساڑھا انعام، اس کہ جے انعام لینا ہے تو گھوڑیاں تو لبو، تازہ گھوڑیاں تے ببو، انہاں دیاں سمجھ میخا مارو، میں انہاں دیاں لاشاں سدھیاں کردہ، انہاں دی لاش تے گھوڑے دوڑانے ازادارہ پہلی واری گھوڑے دوڑن لگے، قبیلہ بنی تمیم دے لوگ اٹھ پائے، انہاں کیا فروا اکبر دے نانکیاں، لیلہ دے پیکیاں، اس کیا اکبر دی لاش چالو، انہاں پھر واقع چاہیاں، قبیلہ بنی تکرم اٹھیا، انہاں کیا قاسم دا 56 ٹکڑا ہویا، اسی چپ کر کے بیکھیا ہے، ہون جے کسے گھوڑے دا سوم قاسم لایا، اسی صحرا رنگین کر دے سا، عمر سعد کیا چالو، انہاں پھر واقع چاہیاں، ہور دے پتریر عمر سعد دے گریبان چھات پایا، ایسا کیا تو حسین وانگ ہور بے وارث سمجھے ہویا ہے، میں کدی نہیں ہور پامال ہون دینا، ایسا کیا ہور دی چالو، انہاں پھر واقع چاہیاں تے جون دے آگئے، انہاں کیا جون دے چالو، ہر لاش چمین دی رہی ہے، آلیہ خیمے دے بوئے تے کھلو کے بیٹھی رہی ہے، ادھن ماں آن دی وال کھول کے پٹی، جدن کسے آکھیا گھوڑے روکو، ساں غازی دے نانکے آکھیا
اساں عباس دے نانکے آ گیا جدا سر دکھدا ہے او ماتم نہ کرے عالیہ دا وین آیا اما زہرا آج تیرا بھی کوئی پتر ہوندا رکھو شہزادے فون رکھو فون رکھ دے علی اصغر دی اماں مہمان ہے علی اصغر دی اماں مہمان ہے ہون میں پوری مجلس جو واسطہ دے رہا جناب رباب دی موجودگی دا جڑا 9 دن نہیں رو سکیا ہون میں انہاں 2 مظلومہ دا نا چان لگا جنہ دیاں لاشاں پامال ہویاں جتنا کر سکتا ہے ماتم کر لیں عزادارہ ہر لاش چپی گئی گھوڑے تیار ہو گئے باغاں نپی گئیاں بوئے تے ماما آ گئیاں 2 لاشاں رہ گئیاں جنہ دا 9 لاکھ وچ وارث کوئی نہیں آیا ہے کوئی سیر دا ماتم کرڑالا علم تے میرا ہتھ آئی ایک بطول دے حسین دا کوئی نہ دوجا رباب دے اصغر دا کوئی آج 9 محرم ہے آج 9 محرم ہے میں توڑ دروازے تک عزاداراں دے ہاتھ سار تے چاہ رہا جس آنکھچ میں آ رہا جس سماعت تے میں آ رہا جتن اجن اصغر دی پامالی سمجھ نہیں آئی اور یار 6 مہینے دا بچہ اتنا سارا ہوندہ ہے جنہ سار ڈکھے و ماتم نہ کرے تن غازی دے علم دا واسطہ چکوالا لیا میں نے ہائے کر کے دس اتنے بچے تے گھوڑے بھاج جان پیچھے بچ دی کیڑی تائیں تے ماں دی آئیو میرا چوٹیاں لا اصغر کوئی مانگی شاید نایا منگی او میرا پتر منگیا تے پانی آیا او میرا لال پیکا شہر ہوندہ او میرا پتر میں تین بوئے تو پین کے پیوائیاں اے گل چھڑ جاواں یا آگے کر لواں کرو ہاتھ دا اشارہ چھڑ جاواں یا آگے کر لواں پھر تیرا سوال بندہ ہے نا سیدزادہ گھوڑے جے دوڑے تے اصغر کتنا پامال ہویا گھوڑے جے دوڑے تے اصغر دا کی بنیا اے میں غلط آکھاں میں رباب معاف نہ کرے یارہ محرم ماما مختلج لتھیاں فروانو قاسم مل گیا زہرانو حسین مل گیا عزادارہ لیلانو اکبر مل گیا ایک مائے جڑی 70 واری بیٹھی ہے 70 واری اٹھی ہے ہاتھ بن کے آدھی ہے سجاد میرا اصغر نہیں پھیل سجاد میرا پتر کدے گیا ماتم کر سردہ جڑا اصغر دا آزادہ مرحبا خلیمہ کر کے رونا لے مرحبا میں تیرے ماتم تو دارین قربان کراں آئے قدیم لکھوری بابا آئے سر تے باں رکھ کے ماتم کرنا لے آئے قدی نہ روو 9 دن کرلانا لے ماں علی اصغر دی تن قدی نہ روائے عزادارہ جڑی اچھی جاوے دی آئی اس تے ہاتھ رکھ کے آدھی آئی سجاد مت اتھے دفنایا ہوئے سجادہ دا یمہ ہون دفن کتھے رہی آئی ہون تے پیو نال مل گیا آئی ہائے ہون تے گھوڑیا میرے پیو نال مرحبا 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 عزادارہ مرحبا میں روایت چلبدا رہا میں نے سید زادے دا حسن ملے میں عزادارم دساں علی اکبر دے حسن دا تا پورا زمانہ جاندہ ہے نا میرا دل آئی میں شہزادہ علی اصغر دا حسن ملے تو میں پھر عزادارم دساں بس سید سونا کتنا آئی میں پھر مقتل چوں 2 روایات ملین میں 2 دیاں 2 پڑھ رہا
ہوں بھائی جگر تے ہاتھ رکھیا ہے نا دو روایات نو بڑے حوصلے نال سنیا ہے جگر تے ہاتھ رکھ کے بالخصوص جدی اولاد ہے ازادارہ جنگ مک گئی سار نیزیاں تے چڑھ گئے ماواں اٹھاں تے بہ گئیاں سار بازار اچ داخل ہو گئے ہرمل دا گھر جوانا بازار دے وچا اے حرام زادہ اپنے گھر آیا اس اپنی ماں نو آکھیا آ چھت تے ویکھ جنوں میں ماریا ہے اے جنگ پہ ہردیاں نے انہاں میں جتائیا اے دی ماں بنیرے تے بہ گئی اے دی ماں پوچھیا انہوں ماریا ہی جڑا قرآن پیا پڑھدا ہے آدھے نہیں انہوں ماریا ہی جڑا گھوڑے دی گردن نال ہے آدھے نہیں انہوں ماریا ہی جدی مس پہلان دی ہے آدھے نہیں انہوں ماریا ہی جدے سیرے دیاں لڑیاں ترٹیاں ہویاں آدھے نہیں قطر سار لگ گیا اے دی ماں آدھی کنوں ماریا ہی ہن میں معاف کریاں چکوالا لیا آخر تے نیزے تے او سار آیا کہ جدیاں زلفاں نیزے دی چونجنال بدھیاں کوئی نہیں ہو شیعہ جدی ہائے نہیں نکلی کوئی نہیں ہو شیعہ جس ماتم نہیں کیتا جدیاں زلفاں نیزے دی چونجنال بدھیاں ہویاں ہیں ادیاں اکھاں کھلیاں ہویاں ہیں ایدی ماں آکھے ای خبردار جو تو آکھیا میں اس نو ماریا ہے اے آدھے ہاں میں اسن ماریا ہے اے آدھی دفعہ خدا برباد کری ہٹ جا او اتنے بچن بھی کدی ماری دا ہے چکوال علیا واسطہ ہی میں نے ویکھی ایدی ماں بنیرے تو جھک کے علی اصغر دا چہرہ ویکھیا اصغر دیاں ادیاں کھلیاں ہویاں اکھاں نظر آئیاں ایدی ماں چھت تو ڈھٹھی تے مر گئی علم دا واسطہ ہی میں نے ہائے کر کے دس اوے قاتل دی ماں ایک باری ویکھیا تے مر گئی مقتول دی ماں رسیاں پا پتر دیا قاتلہ نال کدے اس بازار کدے اس بازار حوصلے نال یا ابا عبداللہ یا ابا عبداللہ ایک باری ہر ازادار آکھے ہائے حسین ہائے حسین میرا مولا تیرے اصغر دے رلڑ دے بڑے ارمان ازادارہ قاتل دی ماں ایک باری ویکھیا تے مر گئی ازادارہ مقتول دی ماں رسیاں پا کے کدی اس بازار کدی اس بازار میں اپنے آنسوان تے قابو کر کے تن علی اصغر دا مصائب سنا رہے ہیں کیونکہ میریاں دو ڈیوٹیاں میں پڑھنا بھی ہے میں رونا بھی ہے تُسی صرف رونا ہے نہ زدارو میں رو پیا تے پڑھیا نہیں جائے گا میں پیٹ پیا تے پھر کھلویا نہیں جائے گا میری سین تھوڑا جا استقامت دینا میں گناہگار دے لے جے چو درد دینا نو محرم ہے بی بی پھر رب جانے اگلے سال کون ہوئے نہ ہوئے علی اصغر دی اممہ تُسا آئے ہوئے ہو نا بی بی میں نو درد دیں میں نہ تیرے پتر دا دکھ سمجھا ہون میں پہ پڑھ دوں دوسری روایت بہت استقام نال سنی ازادارہ دوسری روایت کوفے دا شہر ہے مختار دا دربار ہے کوفے دا شہر مختار دا دربار مالک اشتر دا پتر ابراہیم ایک ظالم دے پچھے ہاتھ ودے ہوئے ماردہ دربار اچ داخل ہویا مختار رکھیا اے کون ہے اس آگے اے او بے غیرت ہے جس اصغر دی بات جھولی اجاڑی ہے مختار تھلے لتھا میری مجلس کوئی سنی بھائی ہے تو گل سمجھے مختار تھلے لتھا ایسے دے گریبان چھات پایا آدھے بولو حرام زادیا کی میں مارے آئی اور میلا دے مختار پہلے ایک گل کرنی ہے میں تن دسنا مگر ایک گل کرنی ہے آدھے کر آدھے میرے ساہ اکھڑے ہوئے تیریاں فوجاں میرے پچھے آن میں نسدہ رہا کلمہ کدہ پڑھدا ہے آدھے مصطفیٰ دا پڑھدا آدھے جدہ کلمہ پڑھدا ہے نا او دا حکم ہے کسے تسا نہ مارو کسے تسا نہ مارو کوئی نہیں سمجھ آئی ازدارہ کسے تسا نہ مارو مختار منہ تے تماچا ماریا آدھے او بے غیرتا آج شریعت یاد آ گیا اوہ ادھڑ نو آئی جدڑ پتر راستے حسین اصغر دی اماں آو علی اصغر دی اماں ان آزاداران دی ہائے
انہاں دا گریا میری آقا زادی قبول فرماؤ دس سو میں ماری آئی دس سو میں ماری آئی آدھے حرملہ دے مختار میرا سر لا دے مختار میرا سر لا دے مختار میرے تو اس بچے دا قتل نہ سن مختار انہا مر جانا ہے آدھا دس کے میں ماری ہے آدھا کیوں سننا چاہنا ہے مختار آدھا میں تاں سننا چاہنا ایک مائے جدہ تسا بنرہ ماریا 13 سالاں دا او دھوپتے نہیں بیٹھی ایک مائے جدہ تسی 18 سال دا ماریا ہے او دھوپتے نہیں بیٹھی ایک مائے جدہ تسی 4 پتر ایک غازی جیا ماریا ہے او ام البنین دھوپتے نہیں بیٹھی اے حرام زادیا کیڑے رنگ نال مارے آئی اور پتر بھی 6 مہینے دہا نہ ٹھنڈا پانی پیندی ہے نہ چھانتے باندھی ہے نہ اکھائیں جو آنسوں خوشک ہون دیندی ہے میں تن نام محرم ہے اصغر دی ماں دی چادر دا واسطہ پیا دینا جتنی کر سکتا ہے اتنی ہائے کری ایتھے انگل رکھ کے حرمے لا دا ہے وہ دی ماں جے جیندی ہے ہاتھ نپو آئے حسین سید آئے حسین او دی ماں جے جیندی ہے او دی ماں جے جیندی ہے جدے سامنے میں او دے پتر نو تیر ماریا او دی ماں جے جیندی ہے او سکھیا بغیر تا قدر جیندی ہے او تے پل پل پئی مردی ہے بول کے میں ماری آئی او سکھا یار میں دا تیر گھروں لے کے ٹوریا 6 میں راہ شکار کر چھوڑے ایک تیر میرا ضائع ہو گیا کربلا پہنچیا تے میرے 3 تیر بچ گئے آدھے ایک تیر میں حسین دے سارے چ ماریا ہے کوئی ماتم کرن آلا ہے کوئی زہرا دلال دا ماتم کرن آلا ایک تیر میں حسین دے سارے چ ماریا دوسرا تیر میں غازی دی آنکھ وچ ماریا عباس تو زین چھٹی میں نے عمر سادہ کھیا تیرا کم ہو گیا ہے میں اپنے خیمے گیا میں شراب لک کے سائیں گیا تھوڑی دیر بعد میری بیوی میرا منڈا ہلایا تے میری بیوی میں نہ کھیا بار عمر سادہ شمر آئے نہیں میں اکھاں ملدہ بار آیا انہا دعا میں نہ کھیا حرمل کوئی ہتھیار ہے ہی ایسا کیا کی بنیا عمر سادہ دا جلدی کر اسی جنگ ہار گیا اسی جنگ ہار گیا اسی جنگ ہار گیا آدھے غازی تے لے گیا آدھے حسین انہوں لے آیا ہے جڑا عباس تو زیادہ جڑا غازی تو زیادہ سار تے ہاتھ رکھا دارا اصغر دی ماں مہمان نہیں جڑا عباس تو زیادہ جڑا غازی تو زیادہ جدی اولاد نہیں ہے تیرے کسے بھیڑا دی نہیں ہے تیری ہمشیر دی نہیں ہے تیری بھین دی نہیں ہے تیری پوتری دی نہیں ہے تیری دوتری دی نہیں ہے ایس گلتے ہائے کری تو اصغر دی ماں تو منگی آدھا یار میں دسو ہے کون آدھا یار بڑا وڈا بہادر ہے اگوں حرمل پہ آدھا ہے میرے کول ایک تیر ہے مگر وہ انساناں دے مارن دا اوے انساناں مارن دا انساناں مارن دا نا جن سمجھ نہیں آئی بیس بند کرنا ایسا جن سمجھ نہیں آئی میں آسان کردہ اس آکھیا جا تو تیر چاہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ علی ولی اللہ چکوالا لیا 9 کلو دا تیر 27 کلو دی کمان 36 سال دا قاتل تے 6 ماہ دا مرحبا آل یسگر دی اماں میری پاک مخدومہ میں بڑی
بڑیاں اوکھیاں گلاں تے آ گیا بی بی میری مدد فرمانا میں بڑیاں اوکھیاں گلاں تے آ گیا میرے اپنے حوصلے تو ہن گل باہر ہے بی بی میری مدد فرمائی میں اے دو گلاں کر لواں عزادارہ یاد ہے میں انہاں نال گھوڑے تے بیٹھا میں تیر چایا میں کمان چایا بچن بہاؤ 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 تھے بہاؤ میں تیر چایا میں کمان چایا آدھے میں اتھے آیا جتھے حسین کھلوتا ہا نظر اللہ نیاز حسین ہر عزادار میں ویکھے آدھے میں نہیں پتا حسین جھولی اچکی چایا ہویا ہے آدھے میں خبر نہیں کیونکہ حسین دی ہے انج کر کے ہا بازوا ایس کونی دی آنکھ تو تھلے تھلے حسین دے کپڑا ہا ہے کوئی ماتم کرن آلا تے میں عمر سادہ کھیا تیر جوڑ کمان اچپا گوڑی لا زور لا او حسین دی جھولی اچ تیر مار اتھے حسین دی جھولی اچ تیر مار میں آکھیا یار ہے کی ہے اس آکھیا تو مار تن انعام چاہیدہ ہے تو مار اے شیعہ آج چکوال تیری ہائے نال حل جائے تامی حق نہیں ادا ہوندہ اے حسین دا وڈا دکھ ہے آدھا مختار میں نے ادھڑ پتہ لگا شاہ کوئی قیمتی ہے جدڑ میں تیر چھوڑن لگا تے حسین کپڑا ہٹا کے پڑھا سائی کڑ لیا ہون پڑھا میں خبر آئی تیرے تو اوکھا برداشت ہونا ہے پڑھا زدارہ ہون مختار ہور نیڑے ہویا مقدی آئی پئی روایت ہے جے اے ستر میں سمجھا لئی مختار ہور نیڑے ہویا آدھا دس کیا اس خیار جدڑ حسین کپڑا ہٹایا جی میں سورج تلے شیشہ رکھو تے کرن شیشے تے پوے جی میں شیشہ چمک دائے اینج او دی جھولی کچھ چمک دا پیا آئے ماتم کرنا لیا اگوں ہرمل سر تھلے کر کے آدھا مختار میں جدڑ غور نال ویکھیا مختار اتنا سونا بچہ میں اپنی زندگی اچ کدی نہیں ویکھیا جیدہ سار دکھ دائے او ماتم نہ کرے ماتم نہ کرے مختار اتنا سونا بچہ میں کدی نہیں ویکھیا ایک باری ہائے کر کے آنکھ جیڑا قاتل دی نظر چتنا سونا ہے او ماں دی نظر چتنا تائیں تیادی آئی دھوپ دے باسا نہ ٹھنڈا پانی پیسا نوکرہ میں بار بار رکھتا رہا جو اگلیاں گلاں بہت اوکھیاں نے میں نہ زداراں دے چہرے زرد ویکھ رہا میں نہ دی آنکھیں جھانج ویکھ رہا عزادارہ مر بھی جائیے تے حق نہیں ادا ہوندا بڑا بڑا نقصان کیتا یمت حسین دا جنہوں میری پہلی گل میرا مرشد یاد ہے کہ پیو آکھی آئی تیر کمان نال رکھنائی بھاویں پے کے وسدے ہون بھاویں پے کے اجڑے ہون بھاویں ساوریاں دے گھر وسدی ہوئے بھاویں ساوریاں دے گھر اجڑ جائیں تیر کمان جدا نہ کریں آدھے مختار پتہ ہی پھر کی ہویا آدھے یار میں حسین دی ہے اے جگہ اے حلق حسین دا خالی نظر آیا سونا جیا حلق سفید چمکدا پیا ایتھوں نور پیا نکلدا حسین پتر چایا ہویا اے باقی گردر تے حسین دے زخم تے خونا میں نے اے جگہ خالی نظر آئی آدھے مختار میرے ذہن خیال آیا میں اس بچن کیوں مارنا میں سدھا حسین نے حلق تیر مارا میں جنگ مقاما اسی وردیاں لائیے جنگ مکائیے انعام چاہیے اپنے گھر جائیے میری اصغر دی اماں میری سائن نظر کرم فرما آدھے مختار میں ارادہ بدلیا ارادے نال میں کمان
امام دے پچھلا ہاتھ بدلیا مختار کوئی بڑی دانا ماں یا اس بچے دی مختار کوئی بڑی دانا ماں یا مختار آدھے کی ہویا آدھے میں ہاتھ بدلیا اس لڑ ہٹایا تے پتر الوے کیا کیا اصغر ہوشیار اصغر تیرا تیر ہے اصغر میں سید زادی نہیں اصغر تیرا تیر ہے اصغر میں سید زادی نہیں اصغر میں سید زادی نہیں اصغر تیرا تیر ہے اصغر تیرے پیو نو نہ لگے آدھے ماں گل کی تھی مختار و بچہ پیو دیاں ہتھاں تے بلند ہویا اور جڑے ساتھ اعتراض کر دے ہو شیعہ دے ذاکر جھوٹ بول دین اور کوئی آدھا اتھے لگا کوئی آدھا اتھے لگا اور چکوالا لے آج پڑ جانا 9 کلو دا تیرا تیر دے اگوں ترے موہان ترے منہ لوئے دیان سجے کھبے بلیڈ لگے ہویان اے ترے منہ تیر دے زہر نال بھرے ہویان ازادارہ اے درمیان علی نوک وڈی آئی ہون کری جتنا کر سکتا ہے پہلا سرا اصغر دے ساروچ لگا ہے کوئی صاحب اولاد ہے کوئی رباب دے پتر دا ماتم کرن والا ہاتھ کھولو ہاتھ کھولو ہاتھ کھولو شیعو مار کسے نہیں جانا پہلا تیر دا سرا اصغر دے سارے چ لگا دوسرا اصغر دی گردن چ لگا تیسرا اصغر دے سینے چ لگا تیرا 12واں امام آدھا ہے زبیہا من الحزن الحزن ایک کان تو دو جے کان تو ہی رباب دا پتر زبا ہویا ہے قاتل تیر جوڑیا ہے اصغر پیو دیا ہتھاں تے اٹھیا ہے پیو دے قاتل نو آدھائے میں پانی منگیا ہے تیرا مجرم میں بے جرم ہی چند ظاہرات کرو کرو سر پہ ہاتھ رکھو میں پھر پڑھدا پیو دیا ہتھاں تے اچھلیا ہے رو کے آدھا میں پانی منگیا ہے تیرا مجرم میں بے جرم ہی چند زہرا اللہ گواہ ہے اس تیر چھوڑیا ہے رباب ابوہے تے آئی ہے آدھی ہے اماں فضا ذرا برکا پائیا اماں میدان جا میرے پتر دے قاتل نواق ایدی ماں پیا دیا جنگ ہون دیئے نا لے جوانا دے معصومت شیست جمان میرا نازک سانگا ہائے سیدانا لے مرحبا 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 ازادارا جس حسین اکبر دی برچی کڑ لیا جس غازی دے بازو چا لیا جس قاسم چون لیا ایتھے پترا 7 واری حسین تیر چ ہاتھ پایا ہے ہاتھ کمدا ہے حسین ہٹا لیندا ہے پوچھ کیوں کمدا ہے چکوالا لیا حسین زور لاویا تھلے پتر دا کھلیا ہویا منہ نظر آویا سیدہ دائی بابا صدقے پیو تے ناراض نہ ہوئے میرا چوٹیاں والا میرا بولی نہ بولدا پوچھدا پیا شریعت محمدی دا واسطہ سچ دسے شریعت محمدی کدی ماواں پتراں دے جنازے چاہدی اوکھی گل ہے
औखी गल है तुसी मावां दे पुत्रां दे जनाजे दी गल करदे हो आओ मैं तुहान मर जान दा जुमला देना अज़ादारा तीर बाहर आया मेरे मौला पुत्र चाया उत्ते कपड़ा पाया चल मंजर बना देना इत्थे हुसैन पुत्र चाया है उत्ते कपड़ा पाया है अज़ादारा मेरी सैन दे खैमे च मेरा इमाम आया है या असगर दी अम्मा दा बहन आया है मौला पानी पी आया है हुण हाथ विखाओ जड़े असगर दे मुकानिया संगीत जितना खुल सकता खोलिया है असगर दे अज़ादार हाथ विखाओ हाथ बुलंद करो यार हाथ बुलंद करो तुसी सारे अज़ादार मैं गलत आखा मैंने ज़हरा माफ न करे तू मातम न करे तू असगर दी मां दा मुजरिम है आदि मौला पी आया है हुसैन आदिन पी आया है आदि ओरे दे मैं पुत्र चावा हुसैन आदिन अहले रबाब मां जदन झोली वाला पुत्र चांदी है मां लाड नाल इंज चांदी है चकवा ला लिया रबाब इंज चाया है गर्दन इत्थे आ मेरी सैन दे वाल सफेद हो गए सैयद रो के आदा है रबाब तो खुफ बेगानी है जरा पुतार नो झल झल के नहीं मावा वेधिया हाय पुत्रा दे अते जख्मानो वल वल के एहसान की दाई जड़ी पैर न आई खड़ी रही दरवाजा मल के तू पुत्र नूचा मैं कबर बना पास ले जाओ मिंबर ते ना आओ तुसी अपनी इबादत करो मैं अपनी कर रहा अज़ादार मेरा अल्लाह गवाह है जितने अज़ादार जितने असगर दे मुकानिया हाथ सर ते रखिया है रबाब दा वैन आया है बानिया शरीयत दा नहीं जुरात जो मैं समझावा नहीं प्यो खट दे झूला आ गया है झूला आ गया है मां झूले विच हाथ पाया है बीबी आदि है आजा वे लाल असगर आजा वे लाल असगर झूला तेरा झूलावा क्यों रोसे गया है माता आजा मैं बारी जावा आजा वे लाल असगर हर शिया सिर ते हाथ रखे रबाब दे वाल खुले होए रो के आदि है आमेड नाज़नीन डाढ़ी गरम जमीन आमेड नाज़नीन डाढ़ी गरम जमीन आजा मैं झोली पाके वाला दीछा बढ़ावा आजा बेलाल असगर कोई नहीं मरदा करन दे मातम रब जाने अगले साल कोई होवे या ना होवे जिंदा सर नहीं लुकदा झूले दा वास्ता वहन समझे आए सिर ते हाथ रखे आए रबाब दी हसरत है मां रोई है रो के आदि है अमड़ी नाराज के चाया भैनी नाराज खेदाया अमड़ी नाराज के चाया भैनी नाराज खेदाया आजा मैं झोली पाके सोहरा दखत सुना हवा आजा मैं पढ़दा तुसी अपनी इबादत करो मैं पढ़दा तुसी अपनी इबादत करो सैन रोइए रो के आदि है आमेड नाज़नीन डाढ़ी गरम जमीन आमेड नाज़नीन डाढ़ी गरम जमीन
گدلے بوڈے ٹھیر ملا